موجزہ کرامت شفاعت دا قائل فرض سنن واجبات دا فائل یہ کون ہے وہابی باطل مذاہب دے رکھدا دلائل اے باطل مذاہب دے رکھدا دلائل ہے فہمی دا عاقل ہے فہمی دا عاقل ہے علم کان والا ہے فہمی دا عاقل ہے علم کان والا وہابی دا مانا وہابی دا مانا سب نہیں جواب دے رہے وہابی دا مانا ہے رحمان والا یہ پیچھے والے میرے بھائی بزرگ بھی مل کر وہابی دا مانا ہے رحمان والا یہ کون ہے وہابی یہ وہابی حلت حرمت دے مسئلے منے دے کون ہے جناب یہ وہابی حلت حرمت دے مسئلے منے دے شرک بدعت نائے قبراں پجے دے اے وہابی حلت حرمت دے مسئلے منے دے اور شرک بدعت نائے قبراں پجے دے تازیہ تابوت نہ متھا ٹکے دے تازیہ تابوت نہ متھا ٹکے دے اے رسمی رواجی اے شیطان والا وہابی دمانا وہابی دمانا ہے رحمان والا عامل نبی دی سنت تو قرآن والا وہابی دمانا ہے رحمان والا پیارے